بسم الله الرحمن الرحيم بھلا دس خدا کو رجھائی کی تیرا نا سن جا بھولی جا ہر زمان بل سوڑا تیجی ہاں نہیں جمعا کہیں اما تیرا نا سن جا تیرا نا سن جا بھولی جا ہر زمان بل سوڑا تیجی ہاں نہیں جمعا کہیں اما تو اتھا تو اتھا سائیں دیکھا جت کی تھا سونا رحمت نظر تیری آئی کیویں تو اتھا تو اتھا سائیں دیکھا جت کی تھا سونا رحمت نظر تیری آئی کیویں گھن لہائی شرمی تئی لوگ اتنے ظالم ہیں اپنے دھیاں کو زندہ در گور کر دے دے ہن مارتے کہنا پورے دے ہن قبر کھٹ سٹ تو مٹی بلا دے دے ہن اتنے ظالم ہن جیڑے کرے دے ہن تلوار چل دی ہی قوم دے اندر کئی کی سال تلوار چل دی رکھو ایڈو مویا پیڈو جیڑے اوڈو مویا پیڈو گھن لہائی سر بیٹائی آپ دا میلاد پاک تھے دنیا تے ماہی آئی سارے شر مٹ گئے گھن لہائی سر مٹائی باس پائی کر دکھائی سائی خدائی آو سائی جو علی سب منائی نعرہ تکبیر نعرہ رسالت گھن لہائی سر مٹائی واسفائی کر دکھائی سائیں خدائی آوسائی جو علی سب منائی پھیرا پائی جگ موسائی بخشو وائی جن چھوڑائی ایجھا برکت والا پیر پائی پھیرا پائی جگ موسائی بخشو وائی جن چھوڑائی اے جا برکت والا پیر پائی کیویں دل روبا محلی کا ابتدا منتہا ات کیا گھن لہا رنگ چلائی کیویں سکھتی سائی مردے سائی پھیرا پائی چرنا لائی اے جھائی سونا سائی تیرا چہی ملکا دھائی خوش تھی کہ سنو شیر کو سمجھو سکھتی سائی مرد سائی پھیرا پائی چیر نہ لائی اے جھائی سونا سائی تیرا چہی ملکا دھائی جیوے چہی اوے جائی جیوے چہی اوے جائی تیرا جائی عرصہ تائی سونا رحمت نظر تیری آئی کیوے دل روبا محلی کا ابتدا منتہا ات کیا گھن لہا رنگ چلائی کی ان دٹھے کئی بٹھے یا رسول اللہ جہاں تیرا دیدار کیتے وہ بھی مشکل جہاں دیدار نہیں کیتا نہ سنتے کٹھے بھی اڑ دیتھے کئی موٹھے جائے دیتھے او کٹھے بلد تھے در اٹھے نہ اٹھے قد ستے ای میٹھے جگ لوٹے تے میٹھے جگ لوٹے کئی چکے ہن رکھے بھاگ والے چا قسمت ونڈائی کی دل روبا محلی کا جڑی رات حضور نبی پاک معراج پاک دے گل جبریل امین نے جگوائے تے کیا عرض کرے دے یا نبی رب پوتی یا رسول اللہ رب کو موہگی دی یا نبی رب پوتی ہائی چٹھی ہن اٹھی ہی جتی دی مٹی دی خوشی عرش دی ایک شاعر نے ایو تخیل لکھے وہ لکھے یا رسول اللہ جلدی میرا آتے آؤ عرش تہاڈے واسطے سکدا کھڑے
عرش سکدا کھڑے تہاڈے واسطے، بے شاعر نے شعر بنائے اون لکھے، یا رسول اللہ جلدی میرا آتے ہو، عرش تہاڈے قدماں واسطے سکدا کھڑے، بے شاعر نے شعر لکھے، یا رسول اللہ جلدی میرا آتے ہو، عرش تہاڈے قدماں دی جتی کتے سکدا کھڑے۔ صابر صاحب نے لکھے، یا رسول اللہ جلدی میرا آتے ہو، عرش تہاڈی جتی دی مٹی کتے سکدا کھڑے۔ یا نبی رحمتی ہائی چٹھی ہن اٹھی، ہی جتی دی مٹی دی خوشی عرش دی، رب دیتی ہائی چھٹی منگ جیتی گھن اٹھی، باہر رحمت نے اج موج لائی کی، رب دیتی ہائی چھٹی منگ جیتی گھن اٹھی، باہر رحمت نے اج موج لائی کی۔ بلا معراج تے کیویں گئے؟ صابر صاحب نے مندر کشی کی، یا نبی رب مطیع، دو زمانے یا رسول اللہ میں کو رب نے بھیجے، مطیع میں کو رب نے بھیجے، یا نبی رب مطیع ہائی چٹھی ہن اٹھی، ہی جتی دی مٹی دی خوشی عرش دی، رب دیتی ہائی چھٹی منگ جیتی گھن اٹھی، باہر رحمت نے اج موج لائی کیویں کیویں گے معراج تے منظر پیش، شاعر نے منظر کشی کی تھی، وچ پلک عرش تک گئی جھلک رب تلک، گئے ملک ہار تھک چھوڑ شک جان پک، فرشتے راہیں رک دے گئے، ہر بندہ ہر فرشتہ اپنی منزل تے، جبریل امین دی منزل بھی ختم تھی گئی ہے نبی اگو تے، وچ پلک عرش تک گئی جھلک رب تلک، گئے ملک ہار تھک چھوڑ شک جان پک، دیکھ اکھ دی چمک تو فلک تے ملک، تھئی صدق سب خلک جگ مسائی کیویں، دیکھ اکھ دی چمک دیکھ اکھ دی چمک تو فلک تے ملک، تھئی صدق سب خلق جگ مسائی کیویں۔ نبی پاک کتھاں گئے، وہ مقام کیڑا ہا، کیا کرا ہن پیاں ہے زبان نہ دوا، نہیں پنا کوئی اٹھا ہائی جتھا ہوں نہ، کیا کرا ہن پیاں ہے زبان نہ دوا، نہیں پنا کوئی اٹھا ہائی جتھا ہوں نہ، نہ جتھا ان سو جان نہ مکان نہ نشان، اٹھ کے نہ لین پا تر دکھائی کی، یا رسول اللہ آپ نے فرمایا رف رف تے سواری کی دیئے، براق نے سواری کی تھی، سہی عرش اراق نو اگا کیویں گے وے، حضور نبی پاک نے فرمایا لفظ خود نو منی میں کو گھن گے کیویں، نبی پاک نے فرمایا ایک دفعہ رب فرمیندا خود نو منی جتنا سفر کی تھی کھڑا ہوندا ہم اتنا سفر بھی آتا ہے تھی ویندا، سہی چوکی دفعہ رب نے فرمایا خود نو منی، محبوب نے فرمایا 70,000 دفعہ رب نے فرمایا، 500 سال پکی اڑتا رہے پہلا آسمان آوے، بلا 500 سال پکی اڑے تے پہلے آسمان دی پورا ہی ختم تھی وے، بلا 500 سال پکی زوراور اڑے تے دوجا آسمان آوے دوجے آسمان دی پورا ہی، بلا تریجا آسمان چوتھا پنجواں چھواں ستواں تے عرش اولا کتنا سفر تھی گیا، نبی پاک نے فرمایا رب نے فرمایا او دنو منی نیڑے تھیا، جتنا سفر کی تھی کھڑا ہم اتنا سفر بھی طے تھی گئے، رب نے 70,000 دفعہ میں کو فرمایا او دنو منی حساب آ بیٹے کرو، کھاتے ختم نہیں اتنا ختم تھی،
پیا ہے زبان نہ دما نہیں پنا کوئی اٹھا ہائی جتھا ہوں نہ جتھا ان سو جا نہ مکان نہ نشان ات کے نالین پاٹر دکھائی کیویں. رب نے کیا فرمایا؟ پیا خدا آخدا پیا خدا آخدا جور رہی دسا ہن بچھا پلا لٹ میڈا گھر سبھا توں شفا میں سکھا توں میڈا میں تیڈا امت دا غم نکھا بن چھڑائی کیویں. آخری شیر بیان تے سوا دل روبا کوئی میڈا ہے نہا توں دوا توں شفا تے جی ہاتھ کون بیا ہند آیا سڈا ہند آیا سڈا منہ دکھا سک لہا عمر صابر ہی سک وچ نبھائی کیویں. اگے سنی تے دیوبندی رلے ملے رہندے ہیں. ایک دیوبندی نے پروگرام کرایا وہ ظاہر تے نہ کرن لگا کہ میں دیوبندی ہاں. وہ صبر تھا کوئی دعوت دی وہ ایہو نعت پڑھی اسٹیج تے بیٹھا تھا عطا اللہ شاہ بخاری. اساں کو پہلے دی گل ہے صابر صاحب نے ایہا نعت پڑھی ایہا نعت پڑھی پڑھ کے مکایا اس عطا اللہ شاہ بخاری نے فرمایا کہ ہن صابر صاحب دی نعت دے بعد میں کے بیان کراں. ایک ریکارڈ سٹیج چھوڑ کے چلا گیا اندر بیٹھا آخر لگا کہ نعت نہ پڑھاؤ تے ول میں واز کرے سا نہ تے صابر صاحب دی نعت دے بعد میں واز نہیں کر سکتا. تے سوا دل روبا کوئی میڈا ہے نہا توں دوا توں شفا تے جی ہاتھ کون بیا ہند آیا سڈا منہ نکھا سک لہا عمر صابر ہی سک وچ نبھائی کیویں. دل روبا مالکا ابتدا منتہا اتکیا گھن نہا رنگ چلائی کیویں